حالت کہہ دو یار. ہاں معاویہ روشن سارا کیا اے جاندا اے جگ سارا, نبی نو جس دے اقبار, حسن جس دا طرفدار, اس کو بگڑ دا اے کیوں, معاویہ تو سڑ دا اے کیوں, تو سڑ دا تے مر دا اے کیوں, معاویہ تو سڑ دا اے کیوں. یہ دل بھی حسینی ہے, سب شکر کے اپنا تو ہر کار کے ہونٹوں پر, ہر کار کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے, ہر کار کے ہونٹوں پر لکھ جانے نوکر